تو آتے ہیں سونے حسنین دینا تو جے دین تو سب قربان کیتے زہرا دے چین دینا تو جتا ذکر قرآن کرے گے ہو آنور لین دینا تو مقبری سب کچھ گا سے پاک حسین دینا تو جنہ دین کو خون ضرورت ہے ایک بال صغیر دا خون ملے جرنیل حسین دی فوج اندر آباس اسیر دا خون ملے علی کیسے بھی چوری زینب دی سبران ویر دا خون ملے پھر عامر دین دے چرچے جدا پاک شبیر دا خون ملے